کسے وزیر نو کسے عملے دے بندے نو شرع دے خلاف لباس پاون دی اجازت نہیں سی. پگ بننے ہوندے سن. میری پگ ویکھ رہے ہو؟ اللہ اکبر. یہ انہاں سلاطین اسلام دی پگ دا نقشہ ہے. داڑھی مبارک پوری ہائے لباس اسلامی. اے آندے نے جڑے اسلامی لباس نال حکومت نہیں ہوندی کتی حکومت ہوئے تے واقعی نہیں ہوندی تے جے اسلام دے شیراں دی حکومت ہوئے تے ہوندی ہی اسلام دے لباس نال. بے شک چوہیاں تے بے ضمیراں دی حکومت جنہاں دی حکومت نو حکومت آکھنا بھی توہین ہے. بے شک او ننگیاں نال بھی ہو جاندی ہے ہر طرح دے لباس نال ہو جاندی ہے. لیکن قربان جاواں آپ نے کسی نو اجازت نہیں سی دتی کسی نو جرت نہیں سی حکومت کے اندر اسلام غیر شرعی لباس غیر شرعی استعمال کردا. ہمیشہ آپ بھی نبی دی شریعت والا لباس پاؤندے سن. اپنے وزیراں مشیراں تے عملیاں نو بھی نبی دی شریعت والا لباس پواؤندے. اور محفل بے حیائی دی کوئی گل دی کی اجازت ہونی؟ اگر کوئی گل ایسی جیڑی ضرورت نال کرنی پیندی سی لیکن ہوندی سی شرم و حیا دی تے فرماندے اوتھے پابندی ہوندی سی کہ ننگے لفظاں وچ نہیں بولنا. لفظ ہمیشہ چھپا کے گال بندہ تو اوتھے ممکن ہی نہیں سی ہوندا. اللہ اکبر. اللہ اکبر. یہ ٹھمکے شمکے تے نہ کنجراں نال جینا تے جو بکواساں ہونیاں انہاں وچ جینا تے انہاں وچ رہنا تے انہاں وچ مرنا لکھ لعنت تے انہاں تے. سبحان اللہ. سبحان جاواں عجیب گل ہے. آ ویکھو وَأَمَرَهُمْ أَن يُعَبِّرُوا عَنِ الْأُمُورِ الْمُسْتَكْرَهَةِ إِن وَقَعَ لَهُمْ حَاجَةٌ إِلَى ذَلِكَ بِكِنَايَةٍ وَاسْتِعَارَةٍ. اللہ اکبر. سبحان. یہ کوئی ضرورت محسوس کرنی نہ کسے برے کام نو بیان کرن دی ضرورت محسوس کرنی کسے وزیر نے تے انہاں واسطے حکم ہوندا سی تساں ننگے لفظ میرے اگے نہیں بولنے. اللہ اکبر. اللہ اکبر. سبحان اللہ. کجا حاکم ننگے کجا لفظ بھی ننگے گوارا نہیں. بولنی سبحان اللہ. شکایت ہے مجھے یا رب خدا وندان مکتب سے. سدا قلندر اقبال فرماوے شکایت ہے مجھے یا رب خدا بندہ نے مکتب سے سبق شاہین بچوں کو دے رہے ہیں خاک بازی کا. یہ پچھوں سبق ہی ننگیاں کمینیاں دا ہوئے تے وڈے ہو کے کمینے والی بھوک ہی بولنی ہے. سبق جو علماء دے سن تربیت صلحاء دی سبق علماء دے سبق علماء دے تربیت صلحاء دی. ایڈا شرم و حیا دا پیکر بن گیا. اپنی محفل دے اندر جدوں بھی کوئی ضرورت نال گل کرنی ہوندی تے فرمانا ننگے لفظ نہیں بولنے. سبحان اللہ. ایمان نال دس ہوئے کی آکھاں گے اینو آکھاں گے محمدی پاکیزگی دا عکس آ گیا ہے. ہائے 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 ہائے. بے شک. بے شک. بول دے نہیں عمر. سبحان اللہ. سبحان اللہ. اگلی گل سن توجہ ہے. سبحان اللہ.
یہ انہوں نے عمدہ اخلاق نے پروردگار نے اس مرد حق نو سیاست کرن دا عظیم طریقہ عطا فرمایا جڑا خلفائے راشدین دا سی. سبحان اللہ. پچھلے خلیفے. ہاں جی ادھر ویخ سجے کھبے علماء بانے. اللہ اکبر. سید محمد حسینی قنوجی رحمہ اللہ ایک وقت آپ دا مقرر سی سلطان دا، اس وقت چ بیٹھنے ظہر دی نماز تو بعد تے انہاں نے احیاء علوم الدین جنہوں احیاء العلوم کہندے نے امام غزالی دی کتاب مبارک اور کیمیاء سعادت شریف. سبحان اللہ. توجہ ہے کیمیاء سعادت شریف اور جناب جی تیسری غالباً حدیث مبارک دی کتاب ہوندی سی. تین مبارک کتاباں دا او تکرار کردے سن. انہاں بیان کرنا انہاں بحث مباحثہ مذاکرہ علم دا چھڑیا رہنا. سبحان اللہ. ہن امام غزالی دیاں کتاباں دے مسائل جدو چھڑن تے امام غزالی دے سبق ہون تے اگوں پھر غزالی زمان کیوں نہ بنن. سبحان اللہ. او امام غزالی جنہاں دے بارے قلندر اقبال فرماوندا ہے ارے رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی، رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی، فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی. سبحان اللہ. انج دے شعر سن. ہائے ہائے ہائے. تے گل سمجھی ذرا کنے ٹیکس مکا دیتے 80 قسم دے. ایتھے ذرا ہن غور کرنا. ٹیکس مکا کے جنے وزیر مشیر عملے دے بندے سن علماء مشائخ انہاں دے جو وظیفے مقرر سن علماء مشائخ واسطے مسجداں دے اماماں واسطے سب کچھ خزانے وچوں دیندے سن. آپ جاؤ دی روٹی کھاندے تے دینا تے پھر عالماں نو تے ساریاں نو آکھنا ویلا نہیں دینا. علماء تیار کرنے نے مجاہد تیار کرنے نے ایسے ایسے اسلام دے وارث نگینے تیار کرنے نے کہ اسلام دی تاریخ مسلماناں نو پھر تازہ یاد آ جائے. سبحان اللہ. بول دے نہیں. سبحان اللہ. ایتھے ساڈے مولوی بیچارے بھوکے رولدے ہی رہندے نے، مدرسے والے بھی رولدے رہندے تے مولوی بھی رولدے. کیوں؟ اس واسطے کہ بابیاں دیاں روٹیاں نہیں پوریاں ہوندیاں تے تھلے کسے نو کی ٹکڑا لبے. سبحان اللہ. ایک مزے دی گل سناواں. لا ساڈے جن بادشاہ گزرے نا ہندوستان دے میں پتہ نہیں اسلام دیاں شاہیاں کتھے کتھے سن. میں تے ایویں جویں آندے نے سمندر وچوں قطرہ وکھاون والی گل ہے، چیڑی دی چونج پیا وکھاونا مت تو سمجھے اے ہوئی ہے نا. پتہ نہیں اس تو پہلا کی ہو گزریا. توجہ کر توجہ. جڑے ہندوستان دے بادشاہ ہوئے نے ہندوستان دے بادشاہ یہ دے پیو سلطان عالمگیر رحمہ اللہ. شرم کریا جی
اینو تو نال اوئے نال نہ بلایا جے جڑا مجدد الف ثانی دے پتر دا خلیفہ ہے شیر ربانی دا ادب کرنا ہے جڑا انہاں دے پیراں دے سلسلے وچ آوندا ہے انہاں نو تو کر کے بلاویں انہاں نو اوے کر کے توجہ نہیں فرمائی سبحان اللہ